صدیق دا خندق چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا تبوک چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا حنین چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا مکے دے بازاراں چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا مدینے چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا اوے مصلی تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا منبر تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قبر چ پہلا نمبر نبی دا دوجا صدیق دا قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا صدیق دا حوض کوثر تے پہلا نمبر نبی دا دوجا صدیق دا تے جنت وی پہلا نمبر نبی دا دوجا صدیق دا حضرت مولانا یوسف قصوری صاحب شان صحابہ میرے اور نبی دی زندگی اگر فتوا چلیا تو میرے صدیق دا چلیا اونچی کہا جو سبحان اللہ میرے پیغمبر کو ایک اما آئی نا اللہ دے رسول ہے مسئلہ دے دسیا جائے فرمایا کال لائیں اللہ دے رسول کال تسی نہ ہو فرمایا ابو بکر صدیق کو ٹوڑ جائیں رضی اللہ تعالی اور پیغمبر دی زندگی چ کوئی ایسا دن تے وکھا جدن صدیق نال نہ ہوئے ایسا دن وکھا اور ہجرت دی رات آقا نے نکلنا نا ہائے اونٹنی بھی ابو بکر صدیق دی جدے تے آقا سوار ہوئے وہ دی مہار پکڑن والا عبداللہ ریکت ابو بکر دا غلام تے جس دوپٹے چ سمانے سفر بنیا وہ دوپٹہ بھی امی عائشہ صدیقہ دے سر دا ہائے ہائے تے ایسی رفاقت نبی دی زندگی دے دو سفر نے ایک سفر معراج دا ایک سفر ہجرت دا معراج دے سفر دا ساتھی جبریل بنیا ہے تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنیا ہے جنہاں نو صدیق نہ پیارے اچھی کہو سبحان اللہ تے پھر ایسا نال چلیا انہیں تے سدرۃ المنتہا دے ساتھ چھڑ دیتا ہے ایک گھروں چلیا سفر چنا لے حضر چنا لے غار چنا لے سور چنا لے ہرا چنا لے بدر چنا لے او نہ لے خندق چنا لے خیبر چنا لے حنین چنا لے بازار چنا لے سفر چنا لے حضر چنا لے او اج قبر چ وی نہ لے میدان محشر دے اندر حوض کوثر تے وی نال ہوئے گا جنت وی نبی دے نال ہوئے گا قرآن چ وی نبی دے نال ہے تکبیر شان صحابہ شیر اہل حدیث تو جیڑیاں جوڑیاں رب نے جوڑیاں انہوں نے کو توڑ سکتے اور گج کے بولو پھر بولو شیرو کر یار صدیق تیاری ساڈی ازلا تو یاری پھر کہہ دیو کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو یاری میری حاضر آقا جانے جند جان کرا قربانے میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو یاری پنجاب محمد یوسف قصوری صاحب تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑساں چاری ساڈی ازلاں تو یاری آقا علیہ السلام سامنے کھڑے نے حضرت ابو بکر صدیق جگاں دے پیر نو ویکھیا آپ دے قدم سج گئے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو یاری ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے ساغارے مینوں جان جناب دی پیاری ساڈی ازلاں تو یاری ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو
چاوے ہے نیند حضور تے تاری ساڈی ازلا تو یاری مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر شیر پنجاب محمد یوسف مسروری ویکھو نظر ویکھو نا یاریاں ہون تے ایویں دیاں ہون آئی ابو بکر ویکھو ابو بکر صدیق دی یاری ادھروں کالا نگ ڈنگ مارد ادوں دے کالے نو بھی نبی تے صدیق کٹھے وارا نہیں سن کھاندے اج دے کالے نو بھی کٹھے وارا نہیں کھاندے او کالا ڈنگ ماردا سی ابو بکر دی اڈی تے اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے اللہ اکبر کبیرہ او ڈنگ مار رہا ابو بکر دیاں اکھاں چوں آنسو ڈگدے نے پے کوئی روندا او دے آنسو یوسف آباد دیاں گلیاں چ ڈگدے نے کوئی روندا او دے آنسو سرگودے دے بازاراں چ ڈگدے نے کوئی روندا او دے آنسو بدر تے احد دے میدان چ ڈگدے نے کوئی روندا او دے آنسو میں قربان جاواں کرب و بلا دی تپ دی ریت تے ڈگدے نے کوئی روندا او دے آنسو مکے تے مدینے دیاں گلیاں چ ڈگدے نے ابو بکر میں تیرے تو لاکھ وار قربان جاواں تو رونا تیرے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے ٹھنڈے لگے تے یار کی ہویا ہی ابو بکر صدیق روندیاں روندیاں جڑی گل کہی لکھاں من سونا ہوئے لے کے لے جو حق ادا نہیں ہوندا آندے کی نے ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا لیاؤ ہاں لائے وے دے یار دے دے اچھی کہو آمین نار جئی گلزار نہیں جے نار بدکار نہ ہوئے نار جئی نار آندے نے عورت نو نار جئی گلزار نہیں جے نار بدکار نہ ہوئے پراواں جئی ٹھار نہیں جے پراواں جے کھار نہ ہوئے تے یار جئی بہار نہیں جے یار دھوکھے باز نہ ہوئے گل دی سمجھ آئی جے کہ کوئی نہ اس واسطے یار ہوئے تے ایویں دا ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلا تو یاری دن راتاں غار دا منظر میری گود نبی دا بستر نہ بھل سا عمراں ساری ساڈی ازلا تو یاری کی پسروری کرے بیانے پیا دسدا خود قرآن صدیق دی کار گزاری ساڈی ازلا تو یاری ہاں نا میرے ویر ذرا توجہ ادھر میرے وال توجہ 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 ہے نا اگر اما عائشہ صدیقہ بولتے نہیں گئے اگر نبی دی حدیث تے قرآن چھڑ کے باپ ابو بکر دے دروازے تے جائے او دا ایمان سلامت نہیں رہندا منو اس بات دا جواب دے تو نبی دی حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائے مرزا غلام احمد قادیانی دے دروازے تے جائے احمد رضا بریلوی دے دروازے تے جائے تو نبی دی حدیث سنن تو بعد اج دے امام مالک امام شافعی امام احمد ابن حنبل دے دروازے تے جائے نبی دی حدیث سنن تو بعد اج دے مولوی پیر دے دروازے تے جائے تیرا ایمان کیویں سلامت رہ جاندا ہے تو انا تقلید بھی ایمان ہے توفیق الہدایت دے اندر سلطان باہو نے لکھا مقلد پرلے درجے دا ڈنگر تے مشرک ہے چل ساڈی نہیں مندا تے اپنے دی من لے تو گل ٹھیک ہے نا تے جے حوالہ نہ ہوئے تے میں مجرم گل ٹھیک ہے کہ منوں آندا جی مقلد آندے کینوں میں لائی لگ نو جدے نال لگی گلی او دے نال ٹر چلی ہاں جی بالکل ایک نو میں کیا تو مقلد یا مقلد ہو لد لد چی پھس گیا اوے جڑا دین دے کھوج تہاں تقلید دا کتا سڈیا اینو کر چھڑو ایک کھوج ڈگ پیا نا کتا تو مولوی کو آئے کٹھے ہو کہنے لگے مولوی کھوج کتا ڈگ پیا ہن کی کریے انہاں کیا پانی کڈو انہاں سارا پانی کر چھڑیا انہاں کیا بو نہیں گئی مولوی جو نہ کہا کتا کڈیا جے نہیں وہ ویچی ہے
سن کے تے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے بنیا کی خوہ وچوں بو کیوں نہ گئی ہے کہن لگا تساں سارا وس کر چھڈیا اے تے دسو خوہ وچوں کتا وی جے کڈیا مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے کہن لگے مولوی جی کتا جے وچ کتا جے مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے کہن لگے مولوی جی کتا اجے ویچے جنہ چر خوہ وچوں کتا بار آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں ایہو حال ہو گیا ہے دین والے خوہ دا اے دے وچوں آوندا ہے بوکا بدبو دا